انہاں نوں دروازے اندر نہیں آون دتا جاندا. خاص ہوندے نے جنہاں نوں رب دے بندے بھی جڑے نہ آندے آؤ جی اندر آ جاؤ, میں تسی آخنے اندر آ جاؤ. تے پھر مالک کتنا مہربان ہے جن نے سانو اج اپنے گھر وچ آونے دی توفیق عطا فرمائی. سبحان اللہ. نے دروازہ کھولیا, آ جاؤ بھی اندر آؤ میرے گھر وچ آ کے بہو. حضرات دی وقار محبت دے نال سماعت فرماؤ. خشیت الہی, خوف الہی میں عرض کرنا چاہاں گا. والدین دی عظمت تسی سن دے رہندے ہو, ماں دی شان, باپ دی شان. اسی بھی روزانہ الحمدللہ یہ کام ہے بیان کرتے رہنے ہیں. اج میرا دل کردا ہے کہ کوئی گلاں نہ ایک دو اللہ تو ڈرن والیاں گلاں ہون جیڑا ساڈے دل وچ خوف پیدا ہوئے. اور مہینہ بھی ایسا ہے, میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارک ہے, سرکار نے فرمایا شعبان شہری و رمضان شہر اللہ. فرمایا شعبان میرا مہینہ ہے تے ماہ رمضان اللہ دا مہینہ ہے. سبحان اللہ. اور میرے آقا صلی اللہ علیہ وسلم اس مہینے دے اندر کثرت دے نال روزے رکھ دے سی. ماہ رمضان تو علاوہ ماہ شعبان دے اندر زیادہ سرکار صلی اللہ علیہ وسلم روزے رکھ دے سی. اور اللہ تبارک و تعالی دے بندے ہو, سرکار دے امتی ہو, نماز پڑھنے والے واسطے ایک جنت ہے, روزہ دار واسطے ایک جنت ہے, حاجی واسطے ایک جنت ہے, زکات دینے والے واسطے سارے بولو ایک جنت ہے. دیگر نیک اعمال اچھے اعمال کرو گے ترا فرماتا ہے تو جنت ملے گی, کم کرو گے جنت ملے گی, کم کرو گے جنت ملے گی. تو جڑا اللہ کو ڈرنے والا ہے وہ دے واسطے کی فرمایا؟ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. سبحان اللہ. بولو سبحان اللہ. سبحان اللہ. فرمایا وہ دے واسطے دو جنتاں نے, وہ دے واسطے دو جنتاں نے. دوسرے مقام تے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ. اے ایمان والو اللہ تو اس طرح ڈرو جس طرح ڈرنے دا حق ہے. سبحان اللہ. جس طرح ڈرنے دا حق ہے. حق ہے. اے ڈرنا, اے بھی ڈرنا ہے. خوف اور ڈرنا اور خشیت الہی, خشیت الہی اور خوف دا لغت دی کتاباں پڑھو ترجمہ ایک ہی بنتا ہے ڈرنا. لیکن تھوڑا جا صوفیاء وال چلیے نا, اگر جڑا ساڈا مشرب ہے صوفیاء وال, درویشاں وال, وہ آندے نے نہیں, خوف دا معنی ڈرنا نہیں, خشیت دا معنی ڈرنا نہیں. اے دے وچ فرق ہے. کی فرق ہے جی؟ فرمایا جیڑا بندہ نا گناہگار او ڈردا ہے, اون ہوندا ہے خوف. اون کی ہوندا ہے خوف. یعنی بندے نے گناہ کر لیا, چوری کیتی, ہن ڈر تے ہے نو خوف ہے بھی ہن سزا ملے گی, پکڑے گیا تے نہ ٹنگیا جاواں گا. شراب پینے والے نو خوف ہے, اور دوسرے دیگر گناہ کردا تے خوف ہے. تے خشیت پھر کی ہے جناب؟ خشیت الہی کی ہے. فرمایا روزہ بھی رکھدا ہے تے پھر بھی اللہ کو ڈردا ہے. سبحان اللہ. نماز پڑھدا ہے تے اللہ کو ڈردا ہے, حج کردا ہے تے اللہ کو ڈردا ہے, عمرہ کردا ہے تے اللہ کو ڈردا ہے. اے خشیت الہی. پھر بھی ڈردا ہے کہ میرا مالک کی ناراض نہ ہو جائے. سبحان اللہ. ماشاءاللہ. میرا مالک کی ناراض نہ ہو جائے. حضرات دی وقار علماء اکرام نے ایک چھوٹی جی مثال دے کے میں آگے چلنا ہے, بیان کیتی ہے کہ ایک عورت سی تے بادشاہ نو عورت خوبصورت لگی, انہیں اپنے بیٹے واسطے رشتہ ادا لے لیا, نکاح کر دیتا گیا, نکاح ہو گیا. ان عام عورت ہے, امیر نہیں, کبیر نہیں, بادشاہ زادی نہیں, عام عورت ہے. خدا نکاح ہو گیا بادشاہ دے بیٹے نال, محل وچ آ گئی, 20 نوکرانیاں نے جناب, اچھی گزر بسر ہو رہی, کھان پین چنگا ہے, پر وہ صبح بھی روندی ہے تے شامی بھی روندی ہے. کسے بی بی نے آ کے سوال کیتا, اے کرما لیے کیوں رونی ہے؟ تینوں تے تیرے تے نصیب جاگ کے نے, تو بادشاہ دے بیٹے بیاہ کے گھر میں جناب والا تیرے بادشاہ دے بیٹے کا تیرا نکاح ہو گیا ہے, تینوں تے خوشی منانی چاہیے. تو دا جواب کی ہے؟ انہیں آکھیا خوشی تے منانی ہاں, سارا کچھ کرنی ہاں. انہیں آکھیا میں رونی کیوں؟ تو اس عورت نے جڑا جواب دیتا دل دے کنا دے نال سنیا جے, انہیں آکھیا میں اس لائق ہے نہیں سا.
ڈاکٹر صاحب میں اس لائق ہے نہیں اے نہیں سا جنہ میرے تے کرم ہو گیا میں نے جو بھی ہے نہیں سا میں اس لائق نہیں سا پر مینوں انہوں نے بادشاہ نے اپنی نو بنا کے رکھ لیا میں ڈر نہیں اس گلیاں کہ غلطی نہ کوئی ہو جائے سبحان اللہ میرا مالک میرے تے ناراض نہ ہو جائے حضرات دی وقار کچھ بندے ڈردے نے انہاں تے خوف ہوندا نا اپنے گناہاں دا تے جڑے اللہ والے روندے نے او کیوں روندے نے او دیاں نیکیاں کردے نے عبادتاں کردے نے تے پھر بھی روندے نے اس گلے روندے نے ساڈا رب کنے ناراض نہ ہو جائے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ صلی اللہ علیہ نعرہ تحقیق وسلم حق چار یار نعرہ حیدری یا علی اے خشیت الہی اس نو کیا دے خشیت الہی اللہ اکبر کبیرہ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام فرمایا جڑا اللہ دی بارگاہ کھڑے ہون تو ڈر گیا او دے واسطے ایک جنت نہیں دو جنتاں نے سبحان اللہ ایک جنت نہیں بلکہ دو جنت دو جنتاں نے اللہ اکبر کبیرہ اور جڑا بندہ اللہ دے خوف دے نال روندا ہے او دی اکھ وچوں جڑا پانی ڈگدا ہے قطرہ ڈگدا ہے آنسو ڈگدا ہے او دی کی قدر ہے حدیث پاک سماعت فرماؤ میرے آقا صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں قیامت دا دن ہوے گا جہنم وچوں ایک آگ دا شعلہ نکلے گا میری امت دے پیچھے لگے گا اس آگ دے شعلے نو حاجیاں دا واسطہ دیتا جائے گا تینوں حاجیاں دا واسطہ ہی پیچھے ہو جا لیکن وہ پیچھے نہ ہوگا تینوں زکات دین والےاں دا واسطہ ہی پیچھے ہو جا نہ ہوگا تینوں نمازیاں دا واسطہ ہی پیچھے ہو جا نہ ہوگا دیگر نیک اعمال نے واسطہ دیتا جائے گا پیچھے نہ ہوگا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ پھر جبریل امین علیہ السلام ایک پیالے چ پانی لے کے آون گے سبحان اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دے وچ چلو بھرو نا تے اے دے اوتے سٹو سرکار صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں اودے وچ چلو بھر کے تے سٹاں گا او اگ دا شعلہ بجھ جائے گا سرکار فرماتے ہیں میرا دل راضی ہو جائے گا سبحان اللہ جس ویلے دل خوش ہوے گا سرکار فرمان کے جبریل ہے پانی کتھوں لے آندا ہے مبارک ہوئے تو آنو جڑے راتی اٹھ کے اللہ دے خوف نال روندے ہو اللہ دی محبت وچ روندے ہو اللہ دی یاد وچ روندے ہو تو آنو مبارک ہے سنو سرکار فرماتے ہیں جبریل پانی کتھوں لے آندا ہے جبریل امین علیہ السلام عرض کریں گے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا آپ دے جڑے غلام اللہ دے خوف دے نال روندے سن انہاں دی آنکھاں وچ جڑے اتھرو ڈگدے سن میرے رب دا حکم سی او پانی جمع کر دے رہو یا اللہ اے او پانی ہے یا رسول اللہ اے او پانی ہے جڑا آپ دے غلاماں دی آنکھاں وچ آنسو ڈگے سن خوف الہی دے نال خشیت الہی دے نال حضرات دی وقار میں عرض کرنا ہے آنکھ وچوں نکلنے والا پانی اللہ دے خوف دے نال جڑا ڈگے آنسو ڈگے او دی اے قیمت ہے او تے اللہ دے غضب نو بھی بجھا دیندا ہے میری تیری مشکلاں کیوں نہ حل ہون گیاں سبحان اللہ سبحان اللہ جدی اٹھ کے اللہ دی بارگاہ وچ رو تے صحیح نا بے شک اللہ دی بارگاہ وچ عرضاں تے کرو پھر میرا مالک دیکھو کس طرح کرو فرماتا ہے حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ عام نا نہیں میں نا لے دیتا تُسا سن لیا لیکن یہ بڑی شان والے بزرگ نے بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ زہد الانبیاء لقب یافتہ سبحان اللہ زہد انبیاء انبیاء جیسا زہد آپ نے کمایا ہے بڑی بڑی عبادت جناب والا ریاستہ کیتی ہے 12 سال خود دے اندر الٹیاں لٹک کے اللہ دی عبادت کیتی ہے سبحان اللہ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ خشیت الہی تے واقعہ لکھیا ہے سنو گے تو انشاءاللہ ایمان تازہ ہوئے گا دل ہل جائے گا اسی کس جگہ تے کھڑے ہیں حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ اے نشان والے نے کہ زہد الانبیاء عبد لقبے حضرات دی وقار پر اپنے آپ نو کی آخ دینے اٹھ فریدہ ستیا سبحان اللہ آکو سارے سبحان اللہ اٹھ فریدہ ستیا تو جاڑو دے
मसीह तो सुता रब जागदा तेरी डाटे नाल परी सुभान अल्लाह उठ फरीदा सुत्या तू मेला वेखण जा हजरात दी वकार इन्हां मेलियां दी गल नहीं जेड़े असी तुसी वेखने आ जनाबे वाला इन्हां मेलियां दी गल कोई नहीं बाबा फरीद फरमाते उठ फरीदा सुत्या तू दुनिया दे अंदर फिरना जाके वेखना है दुनिया दा मेला लग्या होया है कोई अल्लाह दे नाल प्यार करने वाला है कोई मोहब्बत करने वाला मिल जाए उठ फरीदा सुत्या तू मेला वेखण जा मत कोई मिल जाए बख्शिया ते तू भी बख्शिया जा सुभान अल्लाह फरीदा वे कोई मिल जाए बख्शण वाला ते तू ही बख्शिया जा आखिरी जनाब वाला जुमला आपकी फरमाते ने उठ फरीदा सुत्या तेरी दाढ़ी आया बूर ओए अग्गा आ गई नेड़े पिछा रह गई मेरे ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾੜੀਆਂ 'ਚ ਵਾਲ ਚਿੱਟੇ ਆ ਗਏ ਨਾ ਬੂਰ ਹੈ ਬਜ਼ੁਰਗ ਜਾਣਦੇ ਹੋ ਨਾ ਦਾੜੀ 'ਚ ਬੂਰ ਕੀ ਹੁੰਦਾ ਚਿੱਟੇ ਵਾਲ ਆ ਜਾਣੇ ਫਰਮਾਇਆ ਫਰੀਦਾ ਜਾਗ ਤੇਰੀ ਦਾੜੀ ਵਿੱਚ ਚਿੱਟੇ ਵਾਲ ਆ ਗਏ ਨਹੀਂ ਅੱਗਾ ਨੇੜੇ ਆ ਗਏ ਪਿੱਛਾ ਦੂਰ ਰਹਿ ਗਏ हजरत बाबा फरीदुद्दीन मसूद गंज शक्कर रहमतुल्लाह अलैह आप एक वाकया लिखते हैं मुख्तसर अर्ज कर दवा आप फरमाते हैं एक नौजवान सी दिने रोजा रखदा सी रात मुसल्ले ते गुजारदा सुभान अल्लाह ਅਸੀਂ ਤੇ ਚਾਰ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹ ਲਈਆਂ ਨਮਾਜ਼ੀ ਹੋ ਗਏ ਅਸੀਂ ਹਾਜੀ ਆ ਜੀ ਅਸੀਂ ਨਮਾਜ਼ੀ ਆ ਅਸੀਂ ਤੇ ਹੁਣ ਪੀਰ ਹੋ ਗਏ ਆ ਅਸੀਂ ਤੇ ਜਨਾਬ ਇਹ ਹੋ ਗਿਆ ਉਹ ਹੋ ਗਿਆ ਤੇ ਸਾਡੇ ਜਿਹਾ ਬੰਦਿਆਂ ਵਾਸਤੇ ਬਾਬਾ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੀ ਰਾਤੀ ਜਾਗੀਂ ਤੇ ਸ਼ੇਖ ਸਦਾਵੇਂ ਮੌਲਵੀ ਆਪਣੇ ਤੇ ਗੱਲ ਆਵੇ ਤੇ ਨਹੀਂ ਕਰਦਾ ਪਰ ਅਸੀਂ ਸਿਰਫ ਮੌਲਵੀ ਨਹੀਂ ਹੈ ਨਾ ਨਾਲ दरवेश भी हैं थोड़े जरा सुभान अल्लाह माशाअल्लाह जनाब रंग है समाज फरमाओ हां मौलवी अपनी तो गाल आवे तो नहीं करेगा पर सुनो बाबा बुल्ले शाह साहब फरमाते ने राती जागे ते शेख सदावे राती जागण कुत्ते तैथी उत्ते दर खसमां दा मूल ना छड़ दे भावें सह सह मारन जुत्ते तैथी उत्ते उठ बुलिया चल यार मना ले नहीं ते बाजी ले के नहीं कुत्ते रहती आप ना एक दिन बात करो तू बुलिया अपने आप की बात करने ते शेख सदाना नहीं नहीं सुनो अल्लाह अकबर कबीरा असी कुछ भी नहीं कर सकते रात दी वकार ओ नौजवान दिने रोजा रखदा है रात मुसल्ले ते गुजारदा है ते एक कोई रिश्ता मां दा है मां नु कहन लगा ए अम्मा जी जिस वेले मेरा विशाल हो जाए मैं दुनिया तो टुट जा तीन काम करने जे मां ने आख्या पुत्र दास की करना है अर्ज कीता अम्मा जी पहले ये काम करना है जिस वेले मैं दुनिया तो पर्दा कर दा ते रस्सी लेके मेरे गल विच पानी जे हाय हाय मेरे गल विच रस्सी पानी है ते मैनू अज सेन दे अंदर धरोना जे खिंचना जे जिस तरह गलियां विच वेख्या बच्चे कुत्तियां दे गले कतूरियां दे रस्सी पा के ते खिंचदे हुंदे ने धरोंदे हुंदे ने अम्मा जी अज गले च रस्सी पा के ते मैनू सेन विच धरोना जे गल मैं अर्ज कर रहा दिल दे कन्नां नाल सुननी जे गल ते बेटा क्यों अम्मा जी अगर कोई पूछेगा ना वे माई इंज क्यों पे करनी है ते आख्या जी जेड़ा अल्लाह दा नाम फरमान होवे ना ओदा हाल इंज ही होना चाहिए अल्लाह है अल्लाह दी इबादत करने वाला दिने रोजा रखने वाला फर्जी नहीं नफली रोजे ਅਸੀਂ ਤੇ फर्जी भी नहीं रखते नफली रोजे सारा दिन रोजे दे नाल रात मुसल्ले ते गुजारदा है ते आखदा कि अम्मा जी अगर कोई पूछे कौन क्यों इंज पे करनी है आखे जेड़ा रब दा नाम फरमान होवे ना ओदा हाल इंज ही होना चाहिए अम्मा जी दूजा अमल ये करना जे मेरा जनाजा दिने ना लेके जाया जे रात नु लेके जाया
بیٹا ایڈی حکمت کی ہے اما جی دن لے کے جاؤ گے ہو سکتا ہے جنازہ جا رہا ہوئے تے لوگ اکھن اللہ دے نافرمان دا جنازہ پہ جاتا ہے اللہ اکبر کبیرہ آخری تیسری گل اما جی جس ویلے جنازہ بھی ہو جائے لوگ دفنا کے تے واپس آ جان نا تسی پھر بعد وچ میری قبر تے آویا جے آ کے میرے واسطے بخشش دی دعا کر دیا سبحان اللہ تسی میری ماں ہو تے ماں نو رب نے بڑا مقام عطا فرمایا ہے میرا ایمان ہے یقین ہے تہاڈی دعا دے نال رب تعالی میری بخشش فرما دے سبحان اللہ حضرات دی وقار بچے نے گلاں کیتیاں نے اس نیک بندے نے اللہ دے فرما بردار نے اللہ دی اطاعت کرنے والے بندے نے گلاں کیتیاں نے کلمہ پڑھیا دنیا تو رخصت ہو گیا جس ویلے رخصت ہو گیا انہاں گلاں دے عمل کرنے دا وقت آ گیا تو میں تواڈے کول پوچھنا او کیڑی ماں ہے جے سامنے میت پئی ہوئے پتر دی تے اپنے بچے دے گل تے رسی پائے گی نہیں او تے آندی میرے بچے دے قریب کوئی بندہ نہ ہو میرے بیٹے نو ہاتھ کوئی نہ لاوے حضرات دی وقار مائی آ رہی ہے رسی لے کے پر ہاتھ پہ کم دے رسی لے کے جس ویلے قریب آئی نا تے دل تے نہیں پہ کردا پر پتر نال وعدہ کیتا میں اس طرح کراں گی اجے جناب والا گل چ رسی پائی کوئی نہیں قریب آئی نہیں مائی تے کونے گھر دے ہر کونے وچوں آواز آ گئی مائی اس دے قریب نہ جائیں اے کوئی گناہگار نہیں ہے تو میرا مقرب بندہ ہے سبحان اللہ سبحان اللہ اے تو میرا نیک بندہ ہے عرض کیتی کہ مولا پھر اس طرح نے کیوں کیا فرمایا خشیت الہی دی وجہ سے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان فرمایا جڑا اللہ دی بارگاہ وچ کھڑے ہون تو ڈر گیا او دے واسطے ایک جنت نہیں دو جنتاں نے اللہ دی بارگاہ وچ دعائے رب ذوالجلال سانو اپنی بارگاہ وچ ڈرن والا بنائے